أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم
وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. البتہ تحقیق احسان فرمایا اللہ نے اوپر ایمان والےاں دے جس وقت مبعوث کیتا اونا دے اندر اونا دے پیغمبر نو اونا دیاں ہی جانا چوں. او پیغمبر تلاوت کر دے اونا دے اوپر اللہ دیاں آیتاں اور پاک کر دے انہاں نو اور سکھان دے انہاں نو کتاب و حکمت قرآن اور حدیث. وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اور اگرچہ ہے سن او اس پیغمبر دے آن تو پہلے البتہ کھلی گمراہی دے اندر. اللہ رحیم و کریم دی حمد و ثنا تو بعد لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب کبریاء ساری کائنات دے رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. آج دے خطبہ جمعۃ المبارکہ دے اندر جو آیت مبارکہ بما ترجمہ تساں احباب نے سماعت فرمائی، اے اللہ ذوالجلال والاکرام دی مقدس کلام دا چوتھا پارا، سورت دا نام سورہ آل عمران. اس مقام ذیشان دے اندر اللہ الرحمن نے اپنے ایک احسان دا تذکرہ فرمایا ہے، اور او احسان جیڑا اللہ نے اپنے ایمان والے بندیاں تے فرمایا ہے، وہ احسان کیڑا ہے کہ اللہ نے انسانہ دے اندر انسانہ دے وچوں ہی اونا دی ہدایت اور رشد و رہنمائی واسطے اپنے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مبعوث فرمایا ہے. اور اے احسان اتنا بڑا احسان ہے
کہ اللہ دے ہور بھی بڑے احسان نے اپنے بندیاں تے، سارے احسان اور سارے انعام ایک پاسے رکھے جان اور اے نبی علیہ الصلوۃ والسلام دی بعثت والا احسان ایک پاسے رکھیا جائے تے سارے احسان اللہ دے مل کے جیڑا اے رب نے انعام تے احسان ساڑے تے کیتا ہے اے دا مقابلہ کر سکدے نہیں۔ یہ بہت بڑا انعام تے بہت بڑا احسان ہے اللہ دا ساڑے تے کہ انہیں سانو اس نبی دی امت وچوں بنایا ہے اور صرف امت وچ پیدا ہی نہیں کیتا بلکہ سانو اس نبی دا پیروکار بنن دی بھی توفیق عطا فرمائیے۔ کہو الحمدللہ کہ جس نبی دی امت وچوں ہون دیاں خواہشاں رب دے دیگر پیغمبر کر دے رہے، جس پیغمبر دی اتنی عظمت، اتنا شان، اتنا مقام، اتنا رتبہ کہ میرا ایمان ہے اور میں یقین رکھنا کہ سارے مسلمانہ دا اے ایمان ہے کہ اگر ساری کائنات دے رتبیاں والے، شانہ والے، مقامہ والے، عظمتاں والے، رفعتاں والے مل جان اللہ دی ذات نو کڈ کے تے ساری کائنات دے عظمتاں والے مل کے میرے نبی دی عظمت دا مقابلہ نہیں کر سکتے۔ اور کسے کہن والے آکھے ہے بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر، ساریاں گلاں دا خلاصہ تے نچوڑے وے رب دی ذات تو بعد اگر کسے دا رتبہ تے مقام ہے تو امام الانبیاء جناب محمد الرسول اللہ دا مقام ہے صلی اللہ علیہ وسلم۔ ایسے واسطے تے اسی یہ کہنے ہیں، ایسے واسطے تے اسی یہ دہائی دینے ہیں اور ایسے واسطے تے اسی اعلان کرنے ہیں۔ اوہ ساڑھا ایمان ہے نا تے ساریاں دا ایمان ہے کہ نبی پاک نالوں ود کے کائنات وچ کسے دی عظمت تے شان ہو سکدی نہیں۔ تے یارو جدی شان سب تو زیادہ ہے، جدا مقام سب تو زیادہ ہے، جدا رتبہ سب تو زیادہ ہے، پھر جیڑا اونوں چھڈ کے تے گھٹ رتبیاں والیاں دے پیچھے لگ پوے اونوں عقل مند آکھو گے یا بے وقوف آکھو گے؟ اے ہوئی ساڈا اعلان ہے، اے ہوئی ساڈا پیغام ہے، اے ہوئی ساڈی دعوت ہے، اے ہوئی ساڈی دہائی ہے، اے ہوئی ساڈی تبلیغ ہے۔ لوگوں انہاں نو چھڈ دیو جنہاں دیاں عظمتاں تھوڑیاں نے، آؤ اودا دامن پکڑ لو جدے نالوں ود کائنات وچ میرے رب نے کوئی عظمت والا بنایا ہی نہیں، کوئی شان والا بنایا ہی نہیں۔ کیوں جی یہ دعوت غلط ہے، یہ پیغام غلط ہے۔ اسی تو انہوں نکیاں کولوں بچا کے وڈیاں کول پہنچائیے تے تسی آکھو نہیں تسی گستاخی کر دے ہو، تسی اے جناب توہین کر دے ہو۔ او توہین نہیں کر دے، گستاخی نہیں کر دے، اسی کہنے ہاں جدے متعلق تیرا ایمان تے عقید ہے او دے نالوں ود کے عظمت والا کوئی نہیں، پھر او دا دامن چھڑ کے تے کدی کسے امام دا دامن کیوں پکڑنا ہے، کدی کسے امام دی چولی وچ کیوں جگنا ہے، کدی کسے مولوی دے پیچھے کیوں چلنا ہے، کدی کسے پیر دے آکھے کیوں لگنا ہے، کدی کسے فقیر دا دامن کیوں پکڑنا ہے؟ او ساریاں نو چھڑ دے، آؤ دا دامن پکڑ لے جدے نالوں ود کے کائنات نہ کوئی عظمت والا بن کے آیا ہے، نہ کوئی شان والا بن کے آیا ہے، نہ کوئی مقام والا بن کے آیا ہے۔ اگر ساری کائنات تو ود کے عظمت مقام لے کے آئے نے، امام الانبیاء محمد مصطفیٰ لے کے آئے نے صلی اللہ
علیہ وسلم آؤ میں ایسے پیغمبر دی ولادت دا میں تواڈے سامنے تذکرہ کرنا چاہنا جس پیغمبر دا میں مختصر توانو تعارف میں کروایا ہے اس پیغمبر دی ولادت دے حوالے نال میں کچھ باتاں اپنے سامعین اپنے دوست و احباب دے گوش گزار کرنا چاہنا مقصد اصلاح ہے اللہ مینو اصلاح دی توفیق عطا فرما اللہ میرے سارے ساتھیاں نو بھی اصلاح دی توفیق عطا فرما آؤ سنو پیغمبر علیہ السلام دی ولادت دے میں سارا پس منظر تو آڈے سامنے رکھاں اے گل کتھوں ٹوری ہے حضرت آدم علیہ السلام کہو علیہ السلام آدم علیہ السلام دی اولاد وچوں میرے رب نے اپنے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو پیدا فرمایا ہے اور ایک حدیث دے وچ آندا ہے کہ میرے پیغمبر علیہ السلام نے آپ ہی وضاحتاں فرمائیاں نے کہ حالے اودوں آدم علیہ السلام دی مٹی نو بھی رب نے بویا سی حالے آدم علیہ السلام نو بھی رب نے پیدا نہیں سی کیتا اودوں بھی اللہ دے کاغذاں وچ میں نبی تے رسول موجود سا اودوں بھی میں رب دے کاغذاں وچ نبی تے رسول موجود سا یعنی جدو رب نے ساری کائنات دے تقدیر لکھی او دے اندر رب نے اے بھی لکھ دیتا کہ میں سارے نبی پیدا کرنے نے سارے رسول پیدا کرنے نے اور سارے نبیاں تو اور سارے رسولاں تو آخر تے میں ایک خاتم النبیین پیدا کرنا ہے حالے آدم علیہ السلام پیدا نہیں ہوئے رب نے اے لوح محفوظ دے اندر لکھ دیتا میں سب تو بعدوں ایک خاتم النبیین پیدا کرنا ہے ایک خاتم الرسل پیدا کرنا ہے ایک سید المرسلین پیدا کرنا ہے سارے نبیاں دا امام پیدا کرنا ہے سارے نبیاں دا خطیب پیدا کرنا ہے ساری کائنات دا سردار پیدا کرنا ہے تے او پیدا کرنا ہے تے آمینہ دا لال محمد مصطفیٰ پیدا کرنا ہے صلی اللہ علیہ وسلم اے میرے رب نے پہلے دن تو ہی لوح محفوظ دے اندر میرے پیغمبر دیاں امامتاں میرے پیغمبر دیاں رسالتاں میرے پیغمبر دیاں عظمتاں میرے نبی دیاں شاناں میرے نبی دے مقام پہلے دن تو ہی میرے رب نے لوح محفوظ وچ لکھ دیتے نے تے پھر جمیں جمیں آن والے آندے گئے میرے نبی دیاں عظمتاں دے چنڈے بلند کر دے گئے آن والے آندے گئے میرے نبی دیاں شانہ دے چنڈے بلند کر دے چلے گئے ویکھو نا ابراہیم علیہ السلام آئے اور میرے رب نے ابراہیم علیہ السلام نو بیٹا عطا فرمایا اولاد دیتی دعا کی تھی اللہ منو بیٹا دے میرے رب نے بیٹا عطا کیتا اسماعیل ہوتا رب نے نام رکھیا اللہ دے پیغمبر ابراہیم علیہ السلام نے ہوتیاں پرورشاں کی دیاں تے میرے رب نے آکھیا اے ابراہیم اپنے پتر اسماعیل نو نال لے لے تے اینو بے وادن غیر زی زرعین اونا پہاڑیاں دے اندر جا کے چھڑیا جتھے میں تیرے کولوں بیت اللہ تعمیر کروانا ہے ایسی وادی دے اندر جتے کوئی کھیتی باڑی دا انتظام نہیں اے میرے ابراہیم اینو اوتھے چھڑیا اے دی مانو بھی اوتھے چھڑیا اللہ کادے تو چھڑا ماں میرے رب نے آکھیا ہوئے گا ابراہیم تینو نہیں پتا میں اے سارے انتظام پہ کرنا تے خاتم النبیین محمد الرسول اللہ دے آن دے انتظام پہ کرنا صلی اللہ علیہ وسلم اتھوں چلایا اللہ نے اسماعیل علیہ السلام نو آگے مکے دیاں وادیاں دے اندر آگے بیت اللہ دے کول لے آکے رکھ دیتا اور واپس جان لگے تے ابراہیم علیہ السلام دی بیوی حضرت حاجرہ اسماعیل علیہ السلام دی ماں آندی ہے ابراہیم کدے سپرد کر چلے ہو ایتھے تے کوئی انسان موجود نہیں کوئی آبادی موجود نہیں کوئی ایتھے مکان موجود نہیں کوئی ایتھے جناب کوئی زیرو شے نظر نہیں ہوندی کوئی ایتھے درخت موجود نہیں کوئی باغ موجود نہیں کوئی پانی دا چشمہ تے کنواں موجود نہیں کتھے سانو چھڑ چلے ہو اور کدے سپرد کر چلے ہو کوئی جواب نہیں دیتا آخر آپ ہی کہنے لگیاں اللہ دے نبیوں کدرے رب دا آرڈر تے نہیں
آیا تے فرمایا ہاں اللہ نے مینوں اے آرڈر کیتا ہے۔ ابراہیم علیہ السلام چھڈ کے اتھوں واپس آ گئے۔ ہن پچھلا منظر کی ہے، اے کچھ دن لنگ دینے نا تے مائی ہاجرہ دے سینے چو دودھ ختم ہو جاندا ہے، خوراک مک جاندی ہے، پانی مک جاندا ہے، کھجورا مک جاندیاں نے، اور حضرت اسماعیل علیہ السلام تڑپ رہنے بھوک تے پیاس دے نال۔ اسماعیل علیہ السلام حضرت اسماعیل علیہ السلام پریشان نے، ماں دوڑ دیئے، کدی صفا پہاڑی تے چڑھ دیئے، کدی مروہ پہاڑی تے چڑھ دیئے، دوڑا لگام دیئے کدھروں پانی دا قطرہ مل جائے، کدھرے کوئی انسان نظر آ جائے، کدھرے کوئی چشمہ نظر آ جائے، کدھرے کوئی کنواں نظر آ جائے، کوئی چیز نظر نہیں ہوندی۔ اے مائی ہاجرہ پریشان ہے، اللہ میرا چھوٹا جیا بچہ ہے، اللہ پانی نہیں ملتا پیا، خوراک انہوں نہیں ملتی پئی، اللہ کدھرے ختم نہ ہو جائے۔ میرے رب نے آکھیا نہیں مائی ہاجرہ تو کانوں پریشان نہیں ہے، اے اسماعیل نو کچھ نہیں ہو سکدا۔ اللہ کیوں نہیں ہو سکدا؟ فرمایا میں اے دی نسل وچوں خاتم النبیین نو پیدا فرمانا ہے، اینو نہیں کچھ ہو سکدا۔ اللہ پھر کیویں نظام چلے گا؟ اے مائی ہاجرہ دوڑاں پہ لگام دیئے، کدی صفا تے چڑھ دیئے، کدی مروہ تے چڑھ دیئے۔ اللہ دی طرف آرڈر آ جاندہ ہے، جبرائیل جی رب جلیل فرمایا جا اسماعیل دیاں اڈیاں دے تھلے جا کے اپنا پر مار دے، جتھے اسماعیل اڈیاں رگڑ دے تو اوتھے اپنا پر مار دے۔ اللہ پھر کی ہوئے گا؟ فرمایا اسماعیل دیاں اڈیاں ہی چوں میں او پانی جاری کر دے مانگا جیڑا قیامت تک دے لوگاں واسطے میں باعث شفا بنا دے مانگا، قیامت تک دے لوگاں واسطے میں شفا دا ذریعہ بنا دے مانگا۔ حضرت اسماعیل علیہ السلام دیاں اڈیاں تھلوں میرے رب نے زمزم دا کنواں جاری فرما دیتا۔ اے مائی ہاجرہ ہوندیاں نے انہوں پانی نو ڈکا مار دیاں نے، کنواں بن جاندے۔ کوئی قبیلہ آیا انہاں ویکھیا ایتھے پانی موجود ہے، ایک مائی بیٹھی ہے، چھوٹا جیا بچہ کھیڑ دے پیا، انہاں اجازتاں لئیاں کہ سانو بھی ایتھے رحم دی اجازت مل جائے، ایک قبیلہ بھی ایتھے آباد ہو جاندے۔ پہلا کلیاں سن، ان سارا قبیلہ ایتھے موجود ہے۔ اماں جی ہاجرہ علیہ السلام اوتھے انہاں دی سربراہی ہے، کنویں دے اوتے انہاں دا کنٹرول ہے۔ حضرت اسماعیل علیہ السلام نیاں اے جوانیاں چڑھ دینے پہ عمر بڑھ دیئے پئی، اور جدو نو عمری دے سن 12-13 سال دی عمر نو پہنچ دینے، اللہ نے ابراہیم علیہ السلام نو پھر ایک خواب دکھایا۔ تے خواب کی ویکھے ہے؟ خواب ویکھے ہے کہ میں اپنے بیٹے نو ذبح کرنا وا پیا، اپنے بیٹے اسماعیل دی گردن تے چھری چلا رہا ماں۔ حضرت ابراہیم علیہ السلام ایک دن خواب ویکھیا، 2 دن ویکھیا، 3 دن ویکھیا، آخر سامان تیار کیتا تے مکے دی طرف پھر روانہ ہو گئے۔ تے جدو مکے پہنچے تے اپنے بیٹے اسماعیل نہ ملاقات کر دینے، اگے جدو آئے سن ادو ایتھے انسان ہی موجود کوئی نہیں سی، ہون جدو آئے نے ایتھے چونپڑیاں لگیاں نے، پورا قبیلہ آباد ہے۔ تے آ کے اپنے بیٹے نال ملاقات کی تھی، اپنی بیوی نال ملاقات کی تھی، تے اپنے بیٹے نو لے کے تے باہر مینا دی طرف چلے جاندے نے، تے جا کے کی آمدے نے یا بنیا انی ارا فی المنامی انی اذبحک فانظر ماذا تری۔ اے میرے پترا میں ایک خواب دیکھے۔ ابا جی کیڑا خواب دیکھیا جے؟ فرمایا میں خواب دیکھیا کہ میں تینوں ذبح کر رہا ہاں، میں تینوں ذبح کر دیا دیکھیا خواب دے اندر۔ تے اے پتر اگو کی جواب دیندہ ہے؟ اپنے باپ نو اگو کی کہندہ ہے؟ پتر بھی سمجھتا ہے کہ میرا باپ رب دا نبی ہے، میرا باپ اللہ دا پیغمبر ہے۔ تے فرماندے نے یا ابتی فعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین۔ ابا
ابا جی پریشان نہ ہوو، جیڑا حکم تانوں رب والوں ملے ہے تسی اس حکم دی تعمیل کرو، تسی ذبح کرو، میں ذبح ہون واسطے تیار ہاں۔ حضرت اسماعیل علیہ السلام نو لٹا لیا، قرآن نے نقشہ کیتے ہے وَلَمَّا أَسْلَمَا وَتَلَّهُ لِلْجَبِينِ وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ ابراہیم علیہ السلام نے لٹا لیا ہے، گردن تے چھری چلان دینے تے چھری چلتی نہیں۔ اللہ وجہ کیے اسماعیل ذبح کیوں نہیں ہو رہا؟ میرے رب نے آگیا ابراہیم تو چھٹ دے، میں تیریاں آزمائشاں کیتیاں سن، تو اپنی آزمائشاں دے اندر پورا اتر گئے ہیں۔ اے ابراہیم میں تیرے بیٹے نو بچا لے ہے، اے دی جگہ تے تینو ایک ذبیحہ دے دیتا ہے، آج جانور ذبح کر لے، اسماعیل نو چھڑ دے۔ اللہ تو اسماعیل نو ذبح کیوں نہیں ہون دیتا؟ اسماعیل دی گردن تے چھری کیوں نہیں چلن دیتی؟ فرمایا اس واسطے کہ میں اسماعیل دی نسل وچوں محمد الرسول اللہ نو پیدا کرنا ہے صلی اللہ علیہ وسلم۔ اے ویکھو اسماعیل نو رب نے بچا لیا ہے، انہاں دی نسل وچوں میرے پیغمبر نے دنیا تے آنا ہے۔ ہن اسماعیل علیہ السلام جدوں تھوڑی جی عمر ود جاندی ہے، جوان ہو جاندے نے، ابراہیم علیہ السلام بڑھے ہو گئے نے تے رب دی طرفوں آرڈر آ جاندا ہے ابراہیم جی رب جلیل کی حکم ہے؟ فرمایا ہن ایتھے انہاں دے کول ہی میرا گھر تعمیر کر دیو، بیت اللہ تعمیر کر دیو۔ ابراہیم علیہ السلام اپنے پتر اسماعیل نو نال لیندے نے، بیت اللہ دیاں تعمیراں ہو رہیاں نے تے جدوں بیت اللہ دی تعمیر تکمیل تک پہنچ دی ہے تے رب نے قرآن نے نقشہ کھچے ہے، فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ رَبَّنَا وَاجْعَلْنَا مُسْلِمَيْنِ لَكَ وَمِنْ ذُرِّيَّتِنَا أُمَّةً مُسْلِمَةً لَكَ وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ رَبَّنَا وَابْعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ اے ساریاں دعاواں فرمائیاں نے ابراہیم علیہ السلام نے۔ بیت اللہ تعمیر ہو رہا ہے، دیواراں دیاں اچھیاں ہو گئیاں نے تے ابراہیم علیہ السلام دعا کرتے نے، اسماعیل علیہ السلام کول نے، دوویں پیو پتر مل کے دعاواں کرتے نے۔ اللہ دعا کی انہاں کیتی ہے، فرمایا اللہ آج تیرا گھر تعمیر ہو گیا ہے، تیرا بیت اللہ بن گیا ہے، اللہ اے مسجد بن گئی ہے، تیرا گھر بن گیا ہے۔ تو ابراہیم پھر ہون کی چاہنا ہے؟ اللہ پہلی دعا تے اے وے ساڑھے کلو اے محنت قبول فرما لے، کہو آمین۔ اللہ جیڑا گھر بنوایا ہی، اللہ اے بنوایا ہی اساں بنایا ہے تو ہون تو قبول فرما لے۔ ابراہیم اور اللہ ساڑھی اولاد وچوں ایک ایسی امت پیدا کر دے جیڑی ساری کائنات وچوں تیری سب نالوں زیادہ فرما بردار ہوئے۔ اللہ تیری فرما بردار امت ہوئے، تیری فرما بردار جماعت ہوئے، ایسی جماعت اللہ میری اولاد وچوں پیدا فرما دے۔ میرے رب نے بھی دعاواں قبول کر لیاں۔ اللہ اور بھی کوئی دعا کی تھی؟ فرمایا ہاں، اور کی دعا کی تھی؟ فرماندے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔
اللہ اے جڑے لوگ ایتھے وس رہے نے اے بیت اللہ دے دوالے جڑے آباد نے اللہ کرتے تیرا بن گیا ہے ہن اس گھر نو آباد کرن واسطے اس گھر دے اندر اللہ حق دا اعلان کرن واسطے اس گھر دے اندر واعظ و نصیحتاں کرن واسطے اللہ ایتھوں دے لوگاں نو ہدایت دین واسطے اللہ انہاں نو کتاب و حکمت دی تعلیم دین واسطے اللہ انہاں نو شرک و کفر تو پاک کرن واسطے اللہ انہاں نو ہدایت دین واسطے اللہ انہاں نو سیدھا راہ وکھان واسطے اللہ انہاں دے وچوں ہی ایک نبی تے رسول مبعوث فرما اے دعا کی تھی میرے ابراہیم علیہ السلام نے کی تھی میرے رب نے قبول فرما لے دعا قبول ہوئی کیویں قبول ہوئی اسماعیل علیہ السلام دی نسل چلی اسماعیل علیہ السلام دی اولاد وچوں اللہ نے نسل چلائی اور بنی اسماعیل بنے دوسرے بیٹے اسحاق وچوں نسل چلائی اور بنی اسرائیل بنے بنی اسماعیل وچوں اسماعیل علیہ السلام تو بعد کوئی نبی آیا بولو نہیں آیا سوائے میرے پیغمبر محمد مصطفیٰ تو صلی اللہ علیہ وسلم کوئی نبی نہیں آیا اسماعیل علیہ السلام تو بعد کوئی رسول نہیں آیا لیکن اسحاق علیہ السلام دی اولاد وچوں بنی اسرائیل وچوں بے شمار نبی آئے ہزاراں دی تعداد دے اندر نبی آئے اور میں قربان جاواں اے آئے نبی بنی اسحاق وچوں نے بشارتاں بنی اسماعیل وچوں ہون والے نبیاں دی دے رہنے آئے بنی اسرائیل وچوں نے بشارتاں بنی اسماعیل دے ہون والے نبی دیاں دے رہنے موسیٰ علیہ السلام آئے حضرت محمد مصطفیٰ علیہ السلام دیاں بشارتاں دے کے گئے بلکہ میں تے اے بات پڑھیے لکھیے کتابات کے اندر موسیٰ علیہ السلام نے اللہ رب العالمین نو اے عرض کی تھی اللہ میری خواہش ہے منو بھی محمد دی امت وچ پیدا فرما اللہ منو بھی محمد دی امت میں شامل فرما حضرت موسیٰ علیہ السلام آئے میرے پیغمبر دیاں بشارتاں دے کے گئے میرے پیغمبر علیہ السلام دیاں پشین گوئیاں دے کے گئے تورات دے اندر میرے نبی اذکار موجود نے تورات دے اندر میرے پیغمبر دے اوصاف موجود نے تورات دے اندر میرے پیغمبر دے آن دیاں بشارتاں موجود نے تورات دے اندر میرے پیغمبر دے آن دیاں پشین گوئیاں موجود نے اے ساریاں چیزاں موسیٰ علیہ السلام بنی اسرائیل نو دس کے گئے تورات وچ میرے رب نے نازل فرمائیاں پر یہودیاں نے تبدیل کر دیتیاں یہودیاں نے قائم رہن دیتیاں انہاں تورات بدل چھڑی انہاں میرے نبی دی دشمنی دے اندر رب دا کلام بدل چھڑیا انہاں میرے پیغمبر دی دشمنی دے اندر رب دی تورات نو تحریف دے اندر انہوں تبدیل کر دیتا اے موسیٰ علیہ السلام آئے تورات آئی میرے پیغمبر دیاں بشارتاں دے کے گئے موسیٰ علیہ السلام چلے گئے عیسیٰ علیہ السلام آ گئے میرے رب نے انہوں نے بھی فرما دیتا سونیا میرے محمد دیاں بشارتاں تسی بھی دے دے ہو میرے محمد دے اعلان تسی بھی کر دے ہو حالے میرے پیغمبر دنیا تے نہیں آئے حالے میرے پیغمبر پیدا نہیں ہوئے لیکن رب پہلا ہی خوش خبریاں سنا رہے ہیں میرے پیغمبر دے آن دیاں پشین گوئیاں دلوا رہے ہیں عیسیٰ علیہ السلام آئے انجیل لے کے آئے او دے وچ بھی میرے نبی دیاں بشارتاں نے آکو گے کتھے لکھے ہے قرآن وچ لکھے ہے رب دے قرآن نے انجیل دیاں گلاں نو نقل کیتا ہے اسپارہ اٹھائیاں جے آوازم دیئے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ یا بنی اسرائیل انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التورات ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد فلما جاءہم بالبینات قالوا هذا سحر مبین
اس حضرت عیسیٰ علیہ السلام نے بنی اسرائیل نو جمع کیتا ہے، واز کرتے ہیں ارماندے نے یا بنی اسرائیل، او بنی اسرائیلیو اے نبی جی کی حکم ہے؟ فرمایا انی رسول اللہ علیکم، میں تواڈے وال اللہ دا رسول بن کے آیا، اللہ دا پیغمبر بن کے آیا ہاں، تے کہو جے رسول بن کے آیا؟ مصدق لما بین یدی من التوراۃ، میں اپنے تو پہلی کتاب تورات دی تصدیق کرنے والا بن کے آیا، ومبشرا برسول یاتی من بعدی، اور ایسے نبی دیاں بشارتاں دین والا بن کے آیا، پہلیاں دی تصدیق کرنے والا آیا، پچھلیاں دی بشارتاں دین والا آیا، جڑے میرے تو بعد ہونے نے انہاں دیاں بشارتاں دین والا بن کے آیا۔ عیسیٰ جی او جڑے تواڈے تو بعد ہون گے جنہاں دیاں تسی بشارتاں پہ دیندے ہو انہاں دا تعارف کیے، فرمایا اسمہ احمد، اسمہ احمد، انہاں دا نام احمد ہوئے گا علیہ السلام۔ میرے پیغمبر دا ایک نام محمد، ایک نام احمد، فرمایا انہاں دا نام احمد ہوئے گا، میرے تو بعد ہوں گے، رب دے پیغمبر بن کے ہوں گے، اللہ دے رسول بن کے ہوں گے، ایک شریعت لے کے ہوں گے، رب دا کلام لے کے ہوں گے، اور ایسے نبی بن کے ہوں گے کہ جنہ تو بعد پھر میرے رب نے کسی نو نبی بنانا ہی نہیں۔ ابراہیم علیہ السلام دعا کر رہے ہیں، موسیٰ علیہ السلام بشارتاں دے رہے ہیں، عیسیٰ علیہ السلام بشارتاں دے رہے ہیں، تورات میرے نبی دیاں بشارتاں دے رہی ہے، انجیل میرے نبی دیاں بشارتاں دے رہی ہے۔ پھر سلسلہ چلتا گیا، عیسیٰ علیہ السلام بھی چلے گئے، میرے پیغمبر علیہ السلام دا اے جیڑا آن دیاں بشارتاں دے کے دنیا تو چلے گئے، 600 سال تو بعد عیسیٰ علیہ السلام دے جان تو کتنی دیر بعد؟ 600 سال تو بعد میرے رب نے میرے پیغمبر نو مکے دے اندر آمینہ دے بطن وچو عبداللہ دے کر دے اندر پیدا فرما دیتا۔ کہو الحمدللہ، اور کہو الحمدللہ۔ میرے پیغمبر دی ولادت دی جس مسلمان نو خوشی نہیں او بندہ مسلمان، سارے بولو، او جیڑے مسلمان نو میرے نبی دی ولادت دی خوشی نہیں او بندہ مسلمان، لیکن خوشی ہونا ہور گل ہے، خوشی منانا ہور گل ہے۔ پلیکھے وچ نہ رہا جے، میرے پیغمبر آ گئے، بشارتاں پہلا نے، پشین گوئیاں پہلا نے، دعاواں پہلا نے۔ اللہ اللہ، بشارات عیسیٰ وواز الکلیمی، میرے نبی آئے کیڑی عظمتاں لے کے، بشارات عیسیٰ وواز الکلیمی، دعائے ابراہیم عند الحتیم، حتیم دے کول کھلو کے ابراہیم نے دعاواں کیتیاں، موسیٰ علیہ السلام نے واز کیتا، عیسیٰ نے بشارتاں دیتیاں، میرے پیغمبر ابراہیم دی دعا بن کے آئے، موسیٰ دا واز بن کے آئے، عیسیٰ دیاں بشارتاں لے کے آئے، دنیا تے آئے، ولادت ہوئی، میرے پیغمبر علیہ السلام پیدا ہوئے، کیڑی تاریخ نو پیدا ہوئے، کیڑی تاریخ نو پیدا ہوئے؟ کوئی آندہ 12 ربیع الاول نو پیدا ہوئے، کوئی آندہ 8 ربیع الاول نو پیدا ہوئے، کوئی آندہ 9 ربیع الاول نو پیدا ہوئے، کوئی آندہ 10 محرم نو پیدا ہوئے۔ میری گل سن دے ہو پہ توجہ ہے جے، میرے پیغمبر دنیا تے آ گئے، کیڑی تاریخ نو آئے؟ احمد رضا خان بریلوی، اہل السنت والجماعت بریلوی مسلک دا امام احمد رضا خان بریلوی فتاوی رضویہ دے اندر لکھے ہے، وہ لکھ دینے کہ امام احمد رضا خان بریلوی نے آکھے ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم 8 ربیع الاول نو پیدا ہوئے۔ کیڑی تاریخ نو؟ تاریخاں یاد کر جائے جو اج 8 ربیع الاول نو
احمد رضا خان فرماندے نے میرے نبی پیدا ہوئے، ایک پیر ہوئے نے جنہاں نو پیر عبد القادر جیلانی آکھیا جاندا ہے، کہو رحمت اللہ علیہ۔ اسی انہاں دی بزرگی دے قائل ہاں، اسی انہاں دی پیری دے قائل ہاں، اسی انہاں دی عظمت دے قائل ہاں۔ او اپنی کتاب گنیاد طالبین میں جو لکھ دے نے، فرماندے نے میرے نبی 10 محرم نو پیدا ہوئے۔ مہینہ کیڑا؟ سارے بولو تے تاریخ کیڑی؟ 10۔ پیر صاحب فرماندے نے 10 محرم نو پیدا ہوئے۔ احمد رضا فرماندے نے 8 ربیع الاول نو پیدا ہوئے۔ کوئی آمدہ نبی پاک 12 ربیع الاول نو پیدا ہوئے، کوئی آمدہ میرے نبی 9 ربیع الاول نو پیدا ہوئے۔ ہن مینوں ایک گل دا جواب دینا جے، ایک بات دا مینوں تساں جواب دینا ہے، رب واسطے انصاف دے نال جواب دے آجے، مسلک دی سائیڈ نہ مارے آجے، تسی اے نہ ویکھے آجے بات کرن والا کون ہے، اے ویکھے آجے بات کس قسم دیئے۔ اور مینوں دسو جے میرے پیغمبر دی ولادت دا دن منانا دین ہوندا، جے میرے نبی دی ولادت دا دن منانا شریعت ہوندی، جے میرے نبی دی ولادت دا دن منانا کتاب و سنت دا مسئلہ ہوندا، جے میرے نبی دی ولادت دا دن منانا ثواب ہوندا، جے میرے نبی دی ولادت دا دن منانا مسئلہ صحیح ہوندا، جے میرے نبی دی ولادت دا دن منانا نبی پاک کلو یا صحابہ کلو ثابت ہوندا، تے پھر ولادت مصطفیٰ دی تاریخ وچ اختلاف ہو سکدا؟ بولو نہیں ہو سکدا۔ پھر احمد رضا خان 8 تاریخ نہ دسدا، پیر عبد القادر جیلانی 10 محرم نہ دسدا، کوئی لکھن والا 12 ربیع الاول نہ لکھدا، کوئی 9 ربیع الاول نہ کہندا۔ اور لوگوں سنو، اگر رب نے توانو عقل دیتی ہے، اگر اللہ نے توانو سمجھ دیتی ہے، اگر میرے رب نے توانو دنائی دیتی ہے، اگر رب نے توانو مغز دیتا ہے، اگر اللہ نے توانو غور و فکر دی صلاحیت دیتی ہے، خدا را میری بات تے ذرا غور کرنا، اگر اے عید میلاد النبی منانا شریعت ہوئے، اے سنت ہوئے، اے دین ہوئے، پھر اے دی ولادت دی تاریخ ایک ہونی چاہی دیئے۔ اور دسو پھر کدی کدی منو گے؟ یہاں تے 12 نو بھی جلوس کڈو میلاد النبی مناؤ، 8 ربیع الاول نو بھی میلاد النبی مناؤ، 10 محرم نو بھی میلاد النبی مناؤ، 9 ربیع الاول نو بھی میلاد النبی مناؤ۔ اور تاریخ دا ایک نہ ہونا، امت مسلمہ دا اس تاریخ تے متفق نہ ہونا، اس بات دی دلالت ہے، اس بات دی دلیل ہے کہ اے دن منانا دین نہیں۔ اے دن منانا بولو اگر دین ہوندا تے ولادت دی تاریخ وچ اختلاف ہوندا؟ پھر تسی آکھو گے او جی اختلاف تے کر چھڑ دے نے جڑے نہیں مندے، جڑے نہیں مندے انہاں تے اکھ نہیں ہے، 12 ربیع الاول نو پیدا نہیں ہوئے، او میلاد النبی نو منانا جو نہیں سمجھ دے جائز، انہاں تے اختلاف کرنا ہی ہے۔ میں کہنا چلو اسی اختلاف کرنے، اسی کہنے 9 نو پیدا ہوئے، اور پیر عبد القادر جیلانی تے بقول تہاڈا پیر ہے جی دے نام دیاں 11ویں بھی دیندے ہو، وہ فرماندے نے 10 محرم نو پیدا ہوئے۔ اگے چل اور جدی بیس اتے تیرا مسلک میرے دوستا چل دے، اور میرے محبت پیار والے دوستا، میرے ادب و احترام دے قابل دوستو بزرگو، جنہی بیس اتے مسلک چل دے، احمد رضا خان بریلوی جدی نسبت نال بریلوی مسلک بنے ہے، او فرماندے نے کیڑی تاریخ نو پیدا ہوئے؟ بولو ہن او بھی اختلاف پہ کر دینا۔ اسی تے ہوئے مجرم تے احمد رضا خانو کی آکھے گا، اسی تے ہوئے مجرم تے منکر، 10 پیر عبد القادر جیلانی تے کیڑا فتوہ لگائے گا؟ اے دین نہیں، بولو اے دین
سارے بولو اے دین تے جیڑا اینو دین بناندا ہے اونوں اپنے دین دا فکر کرنا چاہیے، کیونکہ جیڑی شاید دین نہ ہوئے جیڑا اونوں دین بنائے، ایمان نال دسو دین میں اضافہ نہیں، او اضافہ نہیں۔ میں ایک گل دساں، آ ویکھو قرآن کہندا ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ میرے رب نے آ کے سورۃ المائدہ پارہ 6 میں فرمایا الیوم اکملت لکم دینکم، اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا میں تواڈے تے اج اپنا دین مکمل فرما دیتا ہے۔ پتہ لگا جیڑا دین مکمل ہو گیا او دے وچ تے میلاد النبی منانا کدرے نظر نہیں آندا، تے جیڑا بعدوں اس مسئلے نو دین بناندا ہے اونوں اللہ دی گل دے نال اتفاق نہیں۔ رب نے آکھیا میں دین پورا کر دیتا ہے، یہ آندہ نہیں حالے میلاد النبی منان دی گنجائش رہندی سی، اے میں وچ وار دیتی ہے، حالے ختم کل 740 10ویں رہندے سن، اے میں وچ وار دیتے نے۔ اور دسو جیڑا رب دے مقابلے دے اندر دین لے کے آندا ہے او دا اپنا دین کیڑے کھاتے وچ جائے گا، او دا اپنا ایمان کیڑے کھاتے وچ جائے گا۔ آج سن لے رب دا قرآن، سن لے امام الانبیاء دا فرمان، سن لے حق تے سچ دی بات ہے جے۔ اور لوگوں سنو، میرے پیغمبر آئے، میرے پیغمبر دنیا تے تشریف لے آئے تے ہون اختلاف جو ہے کئی قسم دیاں گلاں نے، کوئی 12 کہہ رہا ہے، کوئی 8 کہہ رہا ہے، کوئی 10 محرم کہہ رہا ہے، کوئی 9 ربیع الاول کہہ رہا ہے، لیکن میرے نبی علیہ السلام دی آن دی ولادت دی جڑی تاریخ ہے تحقیق تو بعد جڑی زیادہ درستگی دے قریب تر جڑی تاریخ ہے جدے تے تمام انصاف پسند سیرت نگاراں نے اتفاق کیتا ہے او وے 9 ربیع الاول۔ او کی ہے 9؟ سارے بولو 9 ربیع الاول نو میرے پیغمبر دنیا تے تشریف لے آئے۔ دنیا تے آئے تے جدو میرے پیغمبر آئے، بعض روایتاں دے مطابق میرے نبی یتیم پیدا ہوئے، بعض روایتاں دے مطابق میرے پیغمبر دی ولادت تو 2 مہینے بعد میرے پیغمبر یتیم ہو جاندے نے۔ بعض نے لکھے ہے کہ میرے نبی دے آن تو پہلا ہی میرے نبی دے باپ دنیا تو رخصت ہو گئے۔ بعض نے لکھے ہے نہیں، جدو پیدا ہوئے ادو زندہ سن تے کوئی 2 مہینے بعد میرے پیغمبر علیہ السلام دے والد محترم دنیا تو چلے گئے۔ میرے پیغمبر دنیا تے آئے یتیم پیدا ہوئے یا بعد میں یتیم ہو گئے۔ میرے پیغمبر دنیا تے آئے تے دادے عبد المطلب نو خوشخبریاں لوکاں دیتیاں، اے عبد المطلب تیرے پتر دے کر دے اندر ایک بیٹا پیدا ہوئے ہے، بڑا حسین و جمیل بیٹا پیدا ہوئے ہے۔ اے دادا کر وچ آندا ہے تے اپنے پوترے محمد نو اٹھان دینے۔ میں پڑھیا سیرت دیاں کتاباں دے اندر رب کائنات دی قسم اٹھا کے گئی نا، انہاں نے چکے ہتھاں تے بیت اللہ دے اندر لے جان دینے تے جا کے بیت اللہ دے سامنے اللہ دا شکر ادا کر دینے، عبد المطلب رب دا شکر ادا کر دینے، اللہ تو میرے پتر دے کر وچ بیٹا عطا کیتا ہے تے نام محمد رکھ دینے۔ کی نام رکھیا؟ محمد نام رکھیا صلی اللہ علیہ وسلم۔ محمد دا مانا جدی سارے انہوں چوکھی تعریف کی تھی جائے، محمد نام رکھیا۔ 7ویں دن عقیقہ کیتا، ختنہ کرایا۔ ایک روایت ہوندی ہے کہ میرے نبی مختون پیدا ہوئے، ختنہ ہویا سی، لیکن محدثین نے اس روایت نو قبول نہیں کیتا۔ روایت سندن ٹھیک نہیں، امام ابن قیم نے وہ انکار کیتا ہے اور فرماندے نے کہ کوئی ایسی روایت ثابت نہیں جدے وچوں معلوم ہوئے کہ میرے نبی ختنہ شدہ پیدا ہوئے۔ 7ویں دن دادے نے ختنہ کروایا، نام رکھیا محمد صلی اللہ علیہ وسلم۔ عرب دے وچ محمد نام پہلا کسے دا نہیں سی، اوے ہوندا کیویں جدا نام رکھیا ہے دے ورگا بھی دے پہلا کوئی موجود نہیں سی نام۔ لوگ آندے نے عبد المطلب نام کی ہو جیا رکھے آئی، اے نام اج تک سنیا نہیں۔
فرمایا ویکھو تے صحیح جیڑا آ کے ویندا ہے آندا ہے واقعی یہ محمد ہے صلی اللہ علیہ وسلم۔ بی بی آمنہ فرماندیاں نے بہقی دے اندر روایت ہے، فرماندیاں نے جدو محمد پیدا ہوئے صلی اللہ علیہ وسلم میں خواب دیکھی، خواب دے اندر میں کی دیکھنی ہاں کہ میرے جسم چو نور نکل دے اور نور انج پھیل جاندے، شام دے محل اس نور دے نال روشن ہو جاندے نے۔ ایک خواب دیکھیا مائی آمنہ نے، اے میرے پیغمبر علیہ السلام دے دنیا تے آندیاں سار یا آن تو پہلا میرے پیغمبر دیاں اللہ زمین دے اتے آپ دے ظاہر ہون دیاں علامتاں ظاہر کر دے پیا، کیونکہ آن والا اووے جدے ورگا کائنات وچ کوئی نہیں، انہاں دے آن تو پہلا اعلان ہو رہے نے، بشارتہ ہو رہی نے، علامتاں ظاہر ہو رہی نے۔ بی بی آمنہ فرماندیاں نے میں خواب دے اندر دیکھیا کہ میرے پیٹ وچوں نور نکلدا ہے، شام دے محل روشن ہو جاندے نے۔ اوے ہن اے آکھو گے اے پھر پتہ لگا کہ نبی پاک پھر نور پیدا ہوئے نے، اور نا کسے غلط فہمی دے اندر نہ رہ جائی، آج حق کر کے تیرے سامنے پیش کرانگا۔ اے بی بی آمنہ دا خواب ہے، میرے نبی دی وحی، بولو اے بی بی آمنہ دا خواب ہے، اے حدیث نہیں، اے بی بی آمنہ دا خواب ہے، اے کتاب و سنت نہیں۔ تے جے انو خواب نو تو من لمے ٹھیک ہے، اچھی بات ہے، مننا چاہی دے تے من اس خواب نو۔ اس خواب دا مطلب ہے وے میرے پیغمبر آمنہ تیرے بطن وچوں ایسا بچہ پیدا ہوئے گا کہ جدے نور ہدایت دے نال شام بھی روشن ہو جائے گا، جدے نور ہدایت دے نال یمن بھی روشن ہو جائے گا، جدے نور ہدایت دے نال مشرق بھی روشن ہو جائے گا، جدے نور ہدایت دے نال مغرب بھی روشن ہو جائے گا، جدے نور ہدایت دے نال شمال بھی روشن ہو جائے گا، جدے نور ہدایت دے نال جنوب بھی روشن ہو جائے گا۔ آمینہ تینو رب ایسا پتر عطا کرے گا جدی ہدایت دا نور، جدی رسالت دا نور، جدی پیغمبری دا نور، جدی نبوت دا نور ساری کائنات دے اندر پھیلے گا۔ اللہ تینو ایسا پتر دے گا جڑا ساری کائنات واسطے نبی تے رسول بن کے آئے گا۔ اے جے میرے پیغمبر دی عظمت، آجے میرے پیغمبر دا شان، پیدا ہوئے بشر پیدا ہوئے، کیونکہ نور کدی پیدا ہویا، بولو پیدا ہمیشہ کون ہوندہ ہے؟ بشر وچوں بشر ہی ہوندہ ہے، بشر وچوں بشر ہی ہوندہ ہے۔ لیکن ساڈا ایمان سن لے، بشر انسا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا، نبی انسا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا، او بشر انسا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا۔ میرے پیغمبر بشر بن کے آئے، اللہ دی ہدایت دا نور بن کے آئے، رسالت و نبوت دا نور بن کے آئے۔ باقی اس تو علاوہ جڑیاں روایتاں نے نا، اے آندے نے اے جدو نبی پاک پیدا ہوئے تے جبرائیل آیا، انہیں آ کے 3 جھنڈے لگائے، کتھے 3 جھنڈے لگائے ہیں، اس واسطے جھنڈے اسی لانے ہیں۔ جبرائیل نے آ کے جھنڈے لائے اور جاؤ اب میرے ہاتھ وچ رب دا قرآن ہے، جاؤ آکھو کسے مفتی نو مولوی نو اے روایت ثابت کر کے وکھائے۔ رب ذوالجلال دی قسم اٹھا کے کہنا اے روایت ثابت کوئی نہیں، اے روایت سارے بولو اور ڈر دے کانو سارے بولو اے روایت، اور وزیر آبادیو حق گوئی تو ڈریا نہ کرو، موت دا ایک وقت مقرر ہے، جیڑا قسمت وچ لکھیا جا چکے ہیں وہ ویلا آ کے رہنا ہے، اور ڈریا نہ کرو، حق دا ساتھ دیا کرو۔ رب نے کل تو آنو پوچھنا جے دسو ہاں اے روایت ثابت۔ ایک اور روایت پیش کیتی جاندی ہے، اے میرے نبی پیدا ہوئے تے آتش کدا ایران دا بوجھ گیا تے جناب اونا دے ان 14 کنگرے گر گئے تے یہ ہویا وہ ہویا، اے بھی روایت ثابت، بولو جیڑی ثابت ہے اسی مننے ہیں۔ لیکن نبی دی عظمت وچ اسی دین اپنے کولوں بنان دے
نبی دی عظمت وچ اسی من کڑت روایتاں بناندے، نبی دی عظمت وچ اسی اپنے کولوں دین جوڑ دے۔ نبی دی عظمت او ہے جیڑی رب دے قرآن نے بیان کیتی ہے، امام الانبیاء دے فرمان نے بیان کیتی ہے۔ میرے پیغمبر پیدا ہوئے، آپ فرماندے نے میں دو ذبیحاں دی اولاد ہاں۔ کنے دی اولاد ہاں؟ دو ذبیحاں دی اولاد۔ اللہ دے نبی دو ذبیح فرمایا، ایک تے اسماعیل ذبیح علیہ السلام، اسماعیل علیہ السلام۔ اللہ نے ابراہیم نو خواب دکھایا، ذبح کرن لگے، میرے رب نے بچا لیا۔ ایک اسماعیل میرا باپ تے دوسرا میرا باپ عبداللہ، میرا باپ اے بھی ذبیح۔ ایک میں ذبیح نے اللہ اللہ۔ عبد المطلب نو خواب آیا، اے سال ہاں سال گزر گئے نے تے آب زمزم دا کنواں جڑا نا اے مٹی دے تھلے دب چکے ہیں۔ مختلف جنگاں، مختلف لڑائیاں، مختلف ادوار گزرے، اے زمزم دا کنواں مٹی تھلے دب گیا ہے اور کئی سال دبیا رہا۔ پر میں قربان جاواں عرش والیا تیریاں قدرتاں تو اینے سال وچ مٹی پئی رہی، دبیا رہا، پر تو او دا پانی خشک نہیں ہون دیتا، تو او دا پانی خشک نہیں ہون دیتا۔ خواب آیا عبد المطلب نو کہ ایس جگہ تے کنویں تے عبد المطلب کنواں پہ کھود دینے۔ خواب آیا تے انہاں نے کدال لئی، کئی لئی تے آ کے نہ اتھوں مٹی پٹن لگ پے تے جدو مٹی پٹی تھلیوں خزانے نکلنے شروع ہو گئے، کنواں نمودار ہو گیا۔ ایک قبیلہ بنو جرہم جدے وچوں اسماعیل علیہ السلام دی نسل چلی، اے جدو قبیلہ اتھو گیا، او جیڑا بیت اللہ دے خزانے سن، سونے دے ہرن اور تلواراں وغیرہ دیگر چیزاں، اور کھوج سٹ کے اتے مٹی پا کے کھو بند کر کے چلے گئے تے اے نہ جدو کڈیا تھلیوں خزانہ نکلیا، تلواراں نکلیاں، سونے دے ہرن نکلے۔ عبد المطلب نے سارے کچھ بیت اللہ دے اتے لگا دیتا۔ آپ نہیں کھادا، آپ بولو سارا لگا دیتا کتھے؟ بیت اللہ تے لگا دیتا۔ تے جدو آپ زمزم دا کنواں نمودار ہوندے، قریش خاندان والے آ گئے، آکے آمدن عبد المطلب شانو بھی اس خدائی وے شریک کر لے۔ فرمان لگے نہیں بھائی مینو خواب آیا ہے، میں اس کم واسطے مخصوص کیتا گیا، اس واسطے میں تو انو شریک نہیں کرانگا۔ معاملہ تنازع تک پہنچ گیا، لڑائی تک پہنچ گیا، جھگڑے تک پہنچ گیا۔ آخر کہنے لگے چلو فیصلہ کروا لئیے، کسے کاہنہ عورت کو چلے گئے، کسے فال کڈن والی بی بی کو چلے گئے، او دے کو جا کے فال کڈائی تے فال عبد المطلب دے نام نکلی۔ بہرحال جمیں کمیں بھی ہویا، اے عبد المطلب دی خدائی تے سارے متفق ہو گئے۔ جدو اے معاملہ ہویا نا تے عبد المطلب شکرانے دے طور تے فرمان دینے اگر میرا رب میں نو 10 پتر عطا کرے گا، میں اونا وچوں ایک پتر بیت اللہ دے سامنے ذبح کر دے مانگا۔ اللہ دیاں قدرتاں آب زمزم دا کنواں نمودار ہو جاندے، آب زمزم دا کنواں عبد المطلب دے ہاتھوں پھر جاری ہو جاندے، ایک کنواں چل پیندے۔ اللہ نے عبد المطلب نو 10 پتر عطا کیتے، جنہ وچوں ایک عبداللہ بیٹا بھی سی عبد المطلب دا، جیڑے میرے پیغمبر دے باپ نے ہون 10 پتر بٹھا لے۔ فرمان لگے بھائی میں اے نیت کیتی سی، اینا 10 وچوں ایک پتر میں رب دی راج ذبح کرانگا بیت اللہ دے سامنے۔ قرآن اندازی کیتی تے نام عبداللہ دا نکل آیا۔ نام کی دا نکل آیا؟ عبداللہ دا نکل آیا۔ تے اس باپ نے چھری پھڑی ہے، عبداللہ نو لٹا لے ہے۔ اللہ اللہ، میرا رب دیاں قدرتہ تو کمال، قربان جائیے۔ میرے رب نے اتھوں اسماعیل نو بچایا ہے، اتھوں عبداللہ نو بھی بچانا ہے۔ کیوں؟ اے دے وچوں میں محمد مصطفیٰ پیدا کرنا ہے صلی اللہ۔ اجلو پرا آ گئے، کہنے لگے ابا جی اسا نہیں ذبح ہون دینا اپنے پرانو۔ اتلو نانکے آ گئے، کہنے لگے عبد المطلب اسا نہیں اپنے دوترے نو ذبح ہون دینا، کوئی اور پروگرام سوچ۔ کہنے لگے پھر میں تے قسم چکی ہے، نظر منی ہے، پھر او دا کی بنے گا؟ کہنے لگے پھر کسے کو فیصلہ کروا لو۔ پھر کسے فال کٹن والی بی بی کاہنہ کو چلے گئے، انہیں آکھیا انج کرو، قرآن اندازی کرو، ایک پاسے 10 اونٹ رکھو، ایک پاسے عبداللہ دا نام رکھو۔ اگر عبداللہ دا نام نکل آئے 10 اونٹ ہور ودا دیو،
اونی دیر تک اونٹ وداندے رہو جنی دیر تک اونٹاں دا نام نہ نکل آئے. انہوں نے آگے قرآن اندازی کی تھی, ایک پرچی پائی, عبداللہ دا نام نکل آیا 10 اونٹاں دے مقابلے 10 ودا دیتے 20 اونٹ ہو گئے, پھر بھی نام عبداللہ دا نکل آیا 30 اونٹ ہو گئے, پھر بھی نام عبداللہ دا نکل آیا, حتیٰ کہ جدو 100 اونٹ ہوئے تے نام اونٹاں دا نکل آیا. اتفاق ہو گیا عبداللہ نو چھڑ دیتا جائے, عبداللہ دی جگہ تے 100 اونٹ ذبح کر دیتے جان. اور لوگوں سنو, پہلا کوئی بندہ قتل ہو جاندہ او دی دیت سی 10 اونٹ. اس واقعے تو بعد عرب والیاں قرار دے دیتا کہ ہون دیت ہوئے گی ایک بندے دی کنے اونٹ 100 اونٹ. رب نے ایسے دیت نو اسلام میں بھی قائم رکھے ہیں. میرے پیغمبر دا باپ عبداللہ ذبح ہون تو بچ جاندے, 100 اونٹوں دی جگہ ذبح کر دیتے جاندے نے. نبی پاک فرماندے نے میں دوں زبیاں دی اولاد ہاں, ایک اسماعیل دا بیٹا ماں, ایک عبداللہ دا بیٹا ماں. میرے پیغمبر عظمتاں لے کے پیدا ہوئے, اور میرے پیغمبر جی دو پیدا ہوئے دادے نے بیت اللہ وچ جا کے رب دا شکر ادا کیتا ہے, عقیقہ کیتا ہے 7ویں دن, ختنہ کیتا ہے میرے نبی دا 7ویں دن. دادے عبد المطلب نے آتے نو شروع تو گل ٹورا, دادے عبد المطلب نے سال گرا میرے نبی دی کیتی, چنڈیاں منائیاں لگائیاں, میرے نبی دے جلوس نہیں کڈے. اے دادا دنیا تو چلا جاندے, اگلا سال چڑھتے تے سال چڑھتے جاندے نے. دادا 8 میرے پیغمبر علیہ السلام 6 سال دے ہوندے نے, تے میرے نبی دی ماں آمنہ بھی داغے مفارقت دے جاندی ہے. باپ پہلا دنیا تو فوت ہو گیا ہے, ماں بھی فوت ہو جاندی ہے. 8 سال دے ہوندے نے دادا عبد المطلب بھی فوت ہو جاندے, ابو طالب دی کفالت دے اندر آ جاندے نے. اور 40 سال تک میرے پیغمبر علیہ السلام نبوت تو بغیر مکہ المکرمہ دے اندر رہے. 40 سالاں دے اندر ہر سال دے اندر میرے نبی دی ولادت دا دن ہوندا ہے. تے میرے پیغمبر نے 40 سالاں دے اندر دور جہالت جڑا چل رہے ہے, حالے نبوت نہیں ملی, حالے میرے پیغمبر دی رسالت دا اعلان نہیں ہویا, حالے وحی دا آغاز نہیں ہویا, حالے جبرائیل دنیا تے نہیں آن لگے, حالے اللہ دا پیغام نہیں آن لگا. میرے پیغمبر نے 40 سال مکے والیاں دے اندر گزارے نے. انہاں 40 سالاں چ 40 واری یہ دن ہوندا ہے جدن میرے نبی پیدا ہوئے نے. اور مینوں دسو اس دور وچ بھی میرے نبی نے کدی اپنی ولادت دا دن منایا ہوئے؟ آندے نے بنایا سی. کیویں ابو لہب نے جدو نبی پاک پیدا ہوئے تے خوشی دے وچ لونڈی آزاد کر دیتی. سویبہ لونڈی نو کی کر دیتا, انہیں آ کے خوشخبری سنائی, ابو لہب تیرے یتیم پرادے کر دے اندر, تیرے فوت شدہ پرادے کر دے اندر بچہ پیدا ہویا ہے. اس خوشی وچ انہیں اپنی لونڈی آزاد کر دیتی. انہیں لونڈی آزاد کی تھی میرے نبی دے پیدا ہون دی خوشی دے اندر. کون سی؟ کافر. بولو کون سی؟ کافر. تے جدو میرے نبی نے آکیا قولوا لا الہ, تے سب تو پہلا کنے آکھیا اساں نہیں مننا؟ بولو, اور ڈر دے ہو, بولو کنے آکھیا؟ ابو لہب نے آکھیا. انہیں کہا تبن لکا یا محمد, کہو نعوذ باللہ, آندہ محمد تیرے ہاتھ ٹوٹ جان, علی حاضہ دعوتنا, ایس کم واسطے سانو بلایا صحیح. اور انہیں مخالفت کی تھی, اتلو لونڈی آزاد کر دے ولادت دے موقع تے جدو میرے نبی دی بے ست ہوندی ہے, جدو اللہ نے احسان فرمایا ہے, او تو میرے نبی دا مخالف ہو جاندے. اور لونڈی آزاد کرنا او دے کم آیا. اب بولو آیا کم؟ آنکھو گے کیوں نہیں آیا؟ قرآن آ گیا تبت یدا ابی لہب و تب, ابو لہب دے ہاتھ ٹٹ کے ابو لہب اپنی بیوی سمیت جہنم رسید ہو گیا. اور لوگوں سنو, ابو لہب نے لونڈی میرے نبی دی ولادت
دی خوشی دے اندر آزاد کی تھی، پر انہیں میرے نبی دا دین نہیں منیا، جہنم میں جو ٹر گیا۔ بلال نے میرے نبی دی ولادت دی خوشی نہیں کی تھی، پر میرے نبی دا دین من لیا ہے، ٹردا زمین تے وے آسمان، جنت وچ جنت وچ جا رہی ہے۔ اے جے میرے پیغمبر دی آن دی خوشی دا اظہار کیویں کرنے؟ میرے نبی دے دین نو مننے، میرے نبی دی تعلیم نو مننے، میرے پیغمبر دی سنت نو مننے، میرے پیغمبر دی کتاب نو مننے، میرے نبی دی حدیث نو مننے۔ اور جیڑا میرے نبی دا دین نہیں مندا اونوں میرے نبی دی آن دی خوشی کوئی نہیں جے، او پاویں جو مرضی کرے، او خوشی کوئی نہیں۔ خوشی تاں ہوئے گی جے ایک ہاتھ وچ رب دا قرآن لگوے، ایک ہاتھ وچ میرے نبی دا فرمان پکڑے اور کتاب و سنت عمل کردا جائے، پھر انہوں خوشی ہے میرے پیغمبر دے آن دی۔ اور میرے پیغمبر دنیا دے آئے 40 سال تو بعد نبوت ملی ہے، ابو بکر صدیق مرید بن گئے، عمر فاروق مرید بن گئے، عثمان غنی مرید بن گئے، علی المرتضی مرید بن گئے، میرے پیغمبر دے طلحہ و زبیر مرید بن گئے، سعد و سعید مرید بن گئے، میرے پیغمبر دے منن والے دن بدن ودے جا رہے ہیں۔ میرے پیغمبر علیہ السلام نے 12 سال مکے دے اندر گزارے۔ کنے سال؟ سارے بولو کنے سال؟ 12 سال کے 13 سال؟ لو آج ساڈا حال، ہاں جی۔ اور اللہ دے ولیو 13 سال گزارے۔ ہن ایمان نال دسو جنوں اینا نہیں پتا کہ میرے نبی نے کنے سال مکے گزارے، وہ آکھے میں نبی پاک نہ بڑی محبت ہے، چنگی محبت ہے، اینا نہیں پتا کہ نبی پاک نے مکے سال کنے گزارے۔ ہائے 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 ہائے، اللہ اس قوم نو سچی محبت نصیب فرما۔ میرے پیغمبر نے 13 سال مکے وچ گزارے۔ 13 سالاں دے اندر کنی وارے دن آیا؟ سارے بولو یار، 13 وار دن آیا۔ نالے ایک گل سنو، تسی نہ ڈریا کرو، اور جو بھی ہونے وہ ساڑھے نال ہونا ہے، تواڈے نال کچھ بھی توانوں کسے پوچھنا ہی کوئی نہیں، ڈر دے تسی ایویں ہی۔ میں نے دسو 13 سال جو نبی پاک نے مکے جو گزارے، 13 سالہ جو 13 وار اے دن آیا جدن میرے نبی پیدا ہوئے۔ ایک سال بھی میرے نبی نے ولادت النبی دا جشن منایا نہیں، مکے جو منایا نہیں منایا، مدینے چلے گئے۔ آکھو گے چلو مکے دے وچ تے مظلوم سن، مکے دے وچ محکوم سن، مکے تے ظلم و ستم ڈھایا جا رہا سی، من لیا، اوتھے موقع نہیں ملیا ہوئے گا۔ مدینے چلے گئے، حکومت اسلامیہ قائم ہو گئی۔ 10 سال میرے نبی نے مدینے گزارے۔ 10 سالاں دے اندر کنی وار دن آیا؟ بولو کنی وار؟ تے میرے نبی نے ایک واری بھی ولادت النبی منایا، جشن میلاد النبی منایا نہیں منایا۔ میرے پیغمبر فوت ہو جاندے نے، ابو بکر صدیق جڑا سب تو پہلا میرے نبی دا محب بنے ہیں، میرے نبی دا مرید بنے ہیں، 2 سال خلافت کیتی ہے۔ 2 سال وچ 2 دفعہ دن ہوندا ہے۔ میں ہر سال اعلان کرنا ماں، لیکن اس اعلان دے جواب وچ جواب دلائل نہ نہیں دیتا جاندا، بلکہ تہمتاں لائیاں جاندیاں نے، گستاخ ہے، اے جناب فلاں ہے، اے فلاں ہے، اے فلاں ہے۔ اور تہمتاں لگان والے ہو، خدا دا واسطہ جے دلائل نال جواب دیو۔ میرے ابو بکر 2 سال زندہ رہے، 2 دفعہ دن آیا۔ اے حضرت ابو بکر صدیق نے 2 سالاں دے اندر میرے نبی دا جشن میلاد نہیں منایا۔ عمر فاروق 10 سالوں تو بعد حکومت کی تھی، 10 سالاں دے اندر 10 دفعہ دن آیا، میرے نبی دا جشن میلاد نہیں منایا۔ حضرت عثمان بڑے مالدار صحابی سن، 12 سال خلافت کی تھی ہے، 12 سالاں دے اندر 12 دفعہ دن آیا ہے۔ حضرت عثمان نے ایک واری بھی نہیں منایا۔ علی المرتضی اہل بیت وچوں بھی نے، میرے پیغمبر دے خاندان دے فرد بھی نے، چاچے دے پتر بھرا بھی نے، 5 سال خلافت کی تھی ہے، 5 دفعہ دن آیا ہے، نہیں منایا۔ حضرت حسن و حسین سن 50 58 60 ہجری تک زندہ رہنے، اور 60 واری یہ دن آیا ہے، حضرت حسین نے نہیں منایا، حضرت حسن نے نہیں منایا۔ اور لوگوں اگے آؤ، میرے نبی دے
1.5 लाख صحابہ نے میرے نبی دا جشن میلاد نہیں منایا. 4 امام ہوئے نے, 4 امامہ وچوں کسے امام نے جشن ولاد النبی نہیں منایا. حضرت پیر عبد القادر جیلانی آئے, انہاں بھی میرے نبی دا جشن میلاد النبی نہیں منایا. پہلے 3 صدیاں دے اندر, پہلا 3 کرنا دے اندر میرے نبی دا جشن میلاد کسے بھی بولو منایا. نہ امام ابو حنیفہ منایا, نہ شافعی منایا, نہ احمد بن حنبل منایا, نہ امام مالک منایا, نہ حضرت پیر عبد القادر جیلانی منایا. اور اینا نہیں منایا تے جیڑا آج آمدہ ہے, جیڑا نام منائے او ابلیس ہے, او شیطان ہے. اور دسو اے فتوہ پھر کدے کدے تے لگاؤ گے؟ کدے کدے تے لگاؤ گے فتوہ؟ اینا بھی نہیں سی منایا. یہاں تے ثابت کرو کہ کسے منایا ہوئے. اور لوگو اے دین نہیں, اے دین, سارے بولو اے دین. ولادت دی خوشی اہل حدیث نو. میرے کئی ساتھی آندے نے تسی نام کیوں لیندے ہو؟ اور کیوں نہ نام لواں, مینوں ہر پاسے نظر مارا, انہاں تو علاوہ کوئی سچا نظر ہی نہیں ہوندا. کیوں نہ نام لواں؟ بڑی معذرت دے نال اس واسطے نام لینا, اگر حدیث پیچھے مار کھاندہ ہے تے کون؟ بولو. اگر تومتاں لواندہ ہے تے کون؟ اہل حدیث. میرے نبی دی سنت پیچھے پتھر کھاندہ ہے تے اہل حدیث. اور میرے نبی دی حدیث پیچھے جلا وطن ہوندہ ہے تے اہل حدیث. اور اگر اس کائنات دے اندر میرے پیغمبر دے آن دی کسے نو حقیقی خوشی یہ اہل حدیث نو ہے, پر اسی خوشی مناندے نہیں. کیوں نہیں مناندے؟ کیونکہ سونے نے نہیں منائی, میرے نبی دے صحابہ نے نہیں منائی, نبی دے منن والیاں نے نہیں منائی, صحابہ دے پیچھے آن والے تابعیاں نہیں منائی, تابعیاں تو پیچھے آن والے تبا تابعیاں نہیں منائی, تبا تابعیاں تو پیچھے آن والے اتبا تبا تابعیاں نہیں منائی. 4 امامہ نہیں منائی, امام بخاری نہیں منائی, امام مسلم نہیں منائی, امام ابو داود نہیں منائی, امام ترمذی نہیں منائی, امام ابن ماجہ نہیں منائی, امام مالک نے نہیں منائی. اور لوگوں سنو, پیر عبد القادر جیلانی نے نہیں منائی. اس واسطے اہل حدیث بھی نہیں مناندہ, کیونکہ اے دین نہیں, اے بدعت ہے. اے دین نہیں, بولو کی ہے. اور اللہ دے نبی فرما گئے نے وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ. ہر بدعت گمراہی ہے, ہر گمراہی